کہ روندے نے چند دن پہلے کہ اللہ والی اللہ نو پیاری ہو گئی تے میں بھی ان دے جنازے اندر گیا ان دے بیٹے دس رہسن پہلی گل لے وہ سمان دے 5 پتر حافظ قرآن وہ سمان دے 5 پتر عالم دین وہ سمان دے 5 پتر خطیب یہ بھی نہیں کہ مولوی بھوکے مار دے نے ایک ڈاکٹر ہے ایک وابطہ چھے ایک ماسٹر ہے ایک حکیم ہے اور بڑے بڑے زبردست عہدے آتے تے بیٹے کہنے لگے سلفی صاحب 45 سال تو میں دیکھ رہا کہ میری اماں نے تہجد نہیں چھڑی میری اماں تہجد پڑھ دی تے آخری ٹائم ہے انج کر کے میں نو بلایا تے سامنے بٹھا لین دی کہن دی وے اسحاق انج کر اپنے باقی 8 بھراواں نو بھی کہہ دے اماں دے باقی 8 پتر بھی سد لے گئے راتوں رات نال کرنے تے 2 انہوں نے بھی فون کر دیو بھی آ جاون وہ بھی راتوں رات آ گئی تے صبح تہجد دا ٹائم انج زمزم دا پانی پیش کیتا کہندی پتر زمزم موت نو نہیں روک سکدا واپس کر لو کوئی گل نہیں انج سامنے بچیاں نو بٹھایا تے 2 نصیحتاں کیتیاں اے پچھلے ہفتے دی گل ہے کہن لگی پترو میں دنیا تو جا رہی ہاں پر 2 گلاں یاد رکھے آجے کدے تو آڈی ماں دی اس وسیعت رو نہ بھول جانا تو آڈی ماں تو انو 2 وسیعتاں کر رہی ہے آج ماں باپ وسیعتاں کر دیتے کس طرح دیا سن ذرا اور لوگوں این نیک لوگاں دی موت کہم دی پتر پہلی وسیعت ہے کدے فرض نماز نہ چھڑے آجے تکبیر اولا پہلی صف وچ جا کے نماز پڑھنی ہے اور دوسری وصیت ہے کدے مہمان دی مہمان نوازی اندر بخیلی نہ کرے آجے مہمان دی مہمان نوازی خوب اچھی طرح کرے آجے ایک گل کیتی تے کلمہ پڑھنا شروع کر دیتا انج آسمان والا کھا اٹھائیاں تے کلمہ پڑھ دیا روح پرواز کر گئی اور لوگوں دے جنازے دے ویکھے میں پر رب جاندہ اس اماں دا جنازہ اس پنڈ دا تاریخی جنازہ اور میں دیکھ رہا لوگوں نو آندے پتہ ہے چلیا نیک اور بد موت دا فرق ہن موت آ گئی سلفی نو بھی موت آنی ہے تو انو بھی آنی ہے کئیاں نو آ گئی ہے تے قبر دے اندر چلے گئے اوتھے فرشتے آ جانے نے منکر نکیر آ جانے نے انہاں کہنا اٹھ بھئی ستا پہ ادھا اٹھ قم بِإِذْنِ اللَّهِ